اچھا، بھارت دے وچ 2026 دے انتخابات اک ایداں دے وقت دے وچ ہوندے پئے آ جدوں عوام دے دلاں دے وچ بے چینی، بے چینی، سوالات ہی سوالات کہ گزشتہ دو دہائیاں توں بھارتی عوام پچھدی پئی اے ایہناں انڈینز کولوں، ایہہ مودی سرکار کولوں کہ جیہڑے ساڈے نال وعدے کیتے سی، اوہ کتھے نیں؟ ایہہ جیہڑا توں کہندا سی کہ ترقی ہوئے گی، اوہ ترقی کتھے دی؟ اوہ ترقی صرف دعویاں وچ اے، اوہ جلسے وچ اے۔ آہ جیہڑے آسام، کیرلا، تمل ناڈو، پشچم بنگال، ایہدے وچ جیہڑا نا اوہ ووٹ پائے جا رہے نیں۔ مینوں سمجھ نہیں آندی کہ ایہہ ووٹ کاہدے واسطے پیندے نیں، کیونکہ جمہوریت نام دی تاں چیز ہے نہیں اوتھے۔ جنتا ایہہ کہندی اے کہ عالمی طاقتاں جدوں فیصلہ سازی دے وچ اگے ودھن، بھارت یا تاں پس پردہ ہو جاندا اے، لک جاندا اے، چھپ جاندا اے، یا فیر غیر مؤثر، گندے بھونڈے قسم دے جیہڑے بیانات نیں نا، اوہ دین لگ پیندے۔ بھارت دی موجودہ حکومت دی کوشش ایہہ اے کہ میڈیا دے ذریعے خوف، دشمن مخالف بیانیے دے ذریعے عوام دی توجہ اصل مسائل توں ہٹائی جاوے۔ بھارتی عوام نوں سلام اے، ویسے بھارتی جنتا نوں دلوں سلام اے کہ اوہنوں پتہ اے کہ کی سچ اے، کی جھوٹ اے۔ اوہنے واضح آکھیا کہ سانوں ایہہ نعرے بازی نہیں چاہیدی ہیگی۔ اسیں حقیقی تبدیلی چاہنے آں، اسیں حقیقی حل چاہنے آں، اسیں حقیقی مستقبل چاہنے آں۔ اسیں صرف اور صرف الیکشنز دی آڑ دے وچ پاکستان مخالف ایجنڈا ویچ کے تہانوں ووٹ نہیں دے سکدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ایہہ بھارت دے وچ جیہڑا نا اوہ انتخابات چلدے پئے نیں۔ ویسے مینوں سمجھ نہیں آندی کہ بھارتی جنتا جیہڑی ہیگی اے اوہ انتخابات کیوں کردی اے، ایہہ جمہوریت دا لبادہ اوڑھدی کیوں اے؟ بھارت دے وچ جمہوریت ہیگی اے؟ جیم وی نہیں ہیگا، بلکہ جیم تاں دور دی گل اے، جیم دا نقطہ وی نہیں ہیگا بھارت دے وچ۔ لیکن نہیں، فیر وی بھارت دے وچ جیہڑا نا اوہ الیکشنز ہوندے پئے آ، اوہناں دی چٹا کٹا کھولدے آں اس ولاگ دے وچ۔ شروع کرو جناب۔ اچھا، بھارت دے وچ 2026 دے انتخابات اک ایداں دے وقت دے وچ ہوندے پئے آ جدوں عوام دے دلاں دے وچ بے چینی، بے چینی اے، سوالات ہی سوالات کہ گزشتہ دو دہائیاں توں بھارتی عوام پچھدی پئی اے ایہناں انڈینز کولوں، ایہہ مودی سرکار کولوں کہ جیہڑے ساڈے نال وعدے کیتے سی، اوہ کتھے نیں؟ ایہہ جیہڑا توں کہندا سی کہ ترقی ہوئے گی، اوہ ترقی کتھے دی؟ اوہ ترقی صرف دعویاں وچ اے، اوہ جلسے وچ اے۔ آہ جیہڑے آسام، کیرلا اور تمل ناڈو، ٹھیک اے، پشچم بنگال، ایہدے وچ جیہڑا نا اوہ ووٹ پائے جا رہے نیں، ٹھیک اے۔ ایہناں دے نتائج ہجے آنے نیں، ویسے اوہ تاں وقت ہی دسے گا کہ کی بندا، کی نہیں بندا۔ لیکن میں تاں جمہوریت دی گل کرنی اے نا، مینوں سمجھ نہیں آندی کہ ایہہ ووٹ کاہدے واسطے پیندے نیں، کیونکہ جمہوریت نام دی تاں چیز ہے نہیں اوتھے۔ بہرحال، عوام دا جیہڑا اے نا اوہ مختلف قسم دا ردعمل سامنے آیا اے تے میں سوچیا کہ چلو تہاڈے نال شیئر کردے آں۔ لوکی ایہہ کہندے نیں کہ جی عوام، بھارتی عوام ایہہ چیز کہندی اے، بھارتی عوام جیہڑی اے اوہ آپدی جیہڑی مودی سرکار ہیگی اوہدے کول پچھدی اے کہ دفاعی لحاظ نال بھارت نے مسلسل ایہہ زبان تے دعوے بڑے کیتے اے کہ دشمن نوں سبق سکھاواں گے، دشمن نوں آہ کراں گے، ساڈے کول طاقتور فوج اے، لیکن کجھ وی نہیں۔ اسیں مشرق وسطیٰ دے وچ اپنا اثر رسوخ ودھاواں گے، لیکن کجھ وی نہیں۔ عملی طور دے اتے ہر واری اوہنے آکھیا کہ اسیں جتیاں ہی کھادیاں نیں۔ عوام بولدی پئی اے بھارت دی۔ بھارت دی عوام کہندی پئی اے کہ اسیں ہمیشہ جتیاں کھادیاں نیں۔ صرف اور صرف جیہڑے ایہہ دعوے نیں اوہ اخبارات تک محدود نیں، نیوز چینلز تک محدود نیں اور طاقت دی زبان بولن تک محدود نیں۔ لیکن حقیقت دے وچ جیہڑے ساڈے دفاعی فیصلے نیں اوہ اینے کمزور ثابت ہوئے نیں کہ پاکستان نے ساڈی درگت بنا دتی۔ عوام دے ایہناں بیانات دے وچ طنز اے۔ ایہہ میں کوٹ نہیں کر رہی، ایہہ بھارتی عوام کوٹ کردی پئی اے کہ ایہناں الیکشنز دا، ایہہ جمہوریت دے لبادے دا کوئی فائدہ نہیں ہیگا۔ گلاں تسیں بہت کردے اے، اشتہارات تسیں بہت بناندے اے، لیکن اگر عملی طور تے زمینی طور تے دیکھیا جاوے تاں کجھ وی نہیں ہیگا۔ صرف اور صرف خالی بیان بازی اے، ہور کجھ نہیں۔ اچھا، ایہہ تاں بھارتی عوام نے مودی سرکار نوں جیہڑا نا اوہ آڑے ہتھوں لے ہی لیا۔ اوہناں نے سفارتی محاذ دے اتے وی گل بات چکی اے۔ بھارتی عوام نے آکھیا کہ جناب، سفارتی محاذ دے اتے وی جیہڑیاں ناکامیاں نیں نا، اوہ بھلائیاں نہیں جا سکدیاں۔ اوہ ناکامیاں وی معمولی نہیں ہیگیاں، بلکہ مسلسل جیہڑی گہرائی اے نا، اوہ اختیار کردیاں جا رہیاں نیں۔ بھارت نے عالمی فورمز دے اتے آپدے مفادات دا تحفظ کرن دی بجائے اوہنوں مزید کمزور کیتا اے، آپدے اتحادی مضبوط کرن دی بجائے اوہناں نوں مزید کمزور کیتا اے۔ اور خطے دے وچ امن و استحکام لیان دے دعوے، اوہ تاں تسیں چھڈ ہی دیو نا، اوہ تاں اکثر اوقات ہی فضول ہوندے نیں اور ایہنوں تنہا کردے نیں۔ سو ناظرین، جنتا ایہہ کہندی اے کہ عالمی طاقتاں جدوں فیصلہ سازی دے وچ اگے ودھن، بھارت یا تاں پس پردہ ہو جاندا اے، لک جاندا اے، چھپ جاندا اے، یا فیر غیر مؤثر، گندے بھونڈے قسم دے جیہڑے بیانات نیں نا، اوہ دین لگ پیندا اے۔ عوام کہندی اے کہ اسیں کہنے آں کہ ساڈی عالمی سطح دے اتے گل بات ہوندی اے، ٹھیک اے، لیکن جدوں اصل محاذ دے اتے جانا ہوندا اے تے اوہ صرف بیانات دی حد تک محدود ہو جاندے اے، پریس کانفرنسز تک محدود ہو جاندے اے۔ یعنی عالمی فورم دے اتے وی بھارت دی جیہڑی ذلالت اے نا، اوہدے متھے دا کلنک اے۔ اقتصادی سطح دے اتے اگر آپاں گل کریے تے اقتصادی سطح دے اتے وی بھارت دی تصویر کوئی مختلف نہیں ہیگی۔ گزشتہ دو دہائیاں دے وچ جیہڑا نا اوہ مہنگائی دیکھ لو کہ کتھے اے، بے روزگاری دیکھ لو کتھے اے، بنیادی سہولتاں ویکھو کتھے نیں۔ کی عوام نوں کوئی سہولت ملی اے؟ لیکن الیکشن الیکشن پاکستان مخالف بیانیہ، مسلم مخالف نیریٹو جیہڑا نا اوہ پھیلا کے ایہہ ووٹ اکٹھے کیتے جاندے اے، پاکستان مخالف خاص کر کے بیانیہ بنا کے۔ اوہ اک سکرپٹ ایہناں نے رکھیا ہویا اے کہ کتے کجھ وی ہو جاوے نا بھارت دے وچ، اگر اگ وی لگ جاوے تے اس اگ دی خبر وی نہیں چلانی، بولا پاکستان جو ہے نا یہ کر گیا، ہمارے ساتھ ہاتھ کر گیا پاکستان۔ پاکستان ایہناں دے نال اینا ہتھ کردا کہ ہن ایہناں نوں اس ہتھ دی عادت پے گئی اے۔ ٹھیک اے، ایہہ چاہندے آ کہ پاکستان ساڈے نال ہتھ کرے۔ لیکن جیہڑا میڈیا اے، اوہ تاں تسیں چھڈ ای دیو۔ میڈیا تے تاں میں ویسے ای بڑی بڑی ذلالت اوہ کردی ہونی آں۔ ویسے میڈیا نے کدی وی بھارت دے اوہ مسائل اجاگر کرن دی کوشش ای نہیں کیتی۔ آہ تن چار نام گنے چنے ہیگے نیں، اک تاں اوہ پتہ نہیں کی مچھاں والا، بھارتی میڈیا تے تسیں گل چھڈ ای دیو۔ ویسے اوہناں نے اک ڈرامائی کریکٹر رکھے ہوئے نیں، جے ڈی بخشی ہو گیا، ارناب گوسوامی ہو گیا۔ اوہ سمجھدا کہ میں چیکاں گا، کوکاں گا، میں رولا پاواں گا، زور لاواں گا تے شاید عوام یقین کر لے گی۔ سب ریٹنگ the چکر اے۔ عوام دے اصل مسائل دے اتوں جیہڑی نا اوہ توجہ ہٹائی جاندی اے۔ ایہہ الیکشنز جیہڑے ہوندے پئے نیں، ایہہ وی بھارت دے عوام دے مفادات نوں مدنظر رکھن واسطے نہیں ہوندے پئے۔ بھارتی عوام دے محافظ بنن واسطے نہیں رکھے جا رہے۔ ایہہ صرف اور صرف اپنی مزید اجارہ داری قائم کرن واسطے ہوندے پئے۔ اور بھارتی عوام وی ایہہ کہندی اے کہ ساڈے وچ جیہڑا نا اوہ پاکستان مخالف بیانیہ پا کے جیہڑا نا نفرت پھیلائی جاندی اے اور اس چیز دی آڑ دے وچ ووٹ جیہڑے نیں اوہ اکٹھے کیتے جاندے نیں۔ اوہ کہندے نیں کہ جی ایہہ انتخابات جیہڑے نیں اوہ اس واسطے وی نازیبا ہو چکے نیں کیونکہ ایہناں دی بنیاد ای جیہڑی اے نا اوہ بے بنیاد اے۔ ایہناں دی بنیاد ای نفرت اے، اور نفرت ایسی کہ دشمن باہر اے اور اسیں بڑے ڈاڈھے آں، اسیں مقابلہ کراں گے، سانوں ووٹ دیو۔ اور عوام کہندی اے کہ ساڈی روزمرہ دی زندگی جیہڑی اے، اگر تسیں دیکھ لو تے کناں نوں ہتھ لاؤ۔ اقتصادی بحران اے، دفاعی فیصلیاں وچ کمزوری اے اور سفارتی تنہائی نوں براہ راست کہندے اسیں محسوس کر سکدے آں، اور سفارتی تنہائی نوں براہ راست محسوس کر سکدے آں۔ اک دکاندار اے، اوہنے کہیا کہ جی اسیں پاکستان مخالف نعرے نہیں چاہندے، ساڈے بچیاں نوں سکول دے وچ بہتر تعلیم چاہیدی اے، صحت دے مراکز دے وچ سہولیات چاہیدیاں نیں، روزگار دے مواقع چاہیدے نیں۔ ایہی حقیقی ترقی اے۔ سانوں پاکستان پاکستان مخالف نعرے نہ ویچو۔ اور اس سارے تماشے دے وچ موجودہ حکومت دی کوشش کی اے؟ بھارت دی جیہڑی موجودہ حکومت اے، بھارت دی موجودہ حکومت دی کوشش ایہہ اے کہ میڈیا دے ذریعے خوف، دشمن مخالف بیانیے دے ذریعے عوام دی توجہ اصل مسائل توں ہٹائی جاوے۔ لیکن عوام دا ردعمل، بھارتی عوام نوں سلام اے ویسے، بھارتی جنتا نوں دلوں سلام اے کہ اوہنوں پتہ اے کہ کی سچ اے، کی جھوٹ اے۔ اوہنے واضح آکھیا کہ سانوں ایہہ نعرے بازی نہیں چاہیدی ہیگی، اسیں حقیقی تبدیلی چاہنے آں، اسیں حقیقی حل چاہنے آں، اسیں حقیقی مستقبل چاہنے آں۔ اسیں صرف اور صرف الیکشنز دی آڑ دے وچ پاکستان مخالف ایجنڈا ویچ کے تہانوں ووٹ نہیں دے سکدے۔ اچھا، میرے دماغ چ اک بڑی مزیدار چیز آ گئی، اوہ دور یاد آ گیا۔ تہانوں پتہ کہ اک زمانہ ہوندا سی جدوں انڈین فلماں وی بندیاں سی نا، تے انڈین فلماں دے وچ اگر کوئی ہیرو اے تے اوہدا کوئی مسلم دوست ہوندا اے تے اوہناں دا آپس چ اس قدر پیار اور محبت دکھایا جاندا اے کہ اس دوستی نوں کوئی توڑ نہیں سکدا۔ یعنی پہلے دی جیہڑی موویز اے، میں ایہہ سوال کرنا چاہواں گی، جیہڑے میرے بھارتی ہیگے نیں سنن والے، بھارتی جیہڑی عوام ہیگی، میں اوہدے کولوں پچھدی آں، تہانوں نہیں لگدا کہ بھارت دے وچ اس طرح دیاں فلماں بندیاں سی جنہاں دے وچ مسلمان نوں دشمن دے طور تے نہیں دکھایا جاندا سی، بھائی چارے دے طور تے دکھایا جاندا سی، اک گٹھ جوڑ ہوندا سی، اک محبت ہوندی سی، اک امن دا پیغام دتا جاندا سی؟ اور ایتھے پاکستان دے وچ وی جیہڑیاں اوہ فلماں دیکھیاں جاندیاں سی، بھارت دے وچ تاں اوبویسلی دیکھیاں جاندیاں سی، لیکن اوہناں فلماں دے ذریعے جیہڑا امن دا اک پیغام اے نا، اوہ پہنچایا جاندا سی، محبت دا پیغام جیہڑا نا اوہ پہنچایا جاندا سی۔ لیکن جدوں دا، آہ پاؤ نا ذرا فوٹو ایہدی ایتھے، آہ مودی آیا اے نا، فیر تسیں کہندے آ کہ شمائلہ توں مودی نوں ایداں کہنی، ایداں کہنی آ۔ ایہہ مودی جیہڑا اے نا، ایہنے سارا کم خراب کیتا۔ نفرت اینی پھیلائی گئی اے کہ بھارتی عوام جیہڑی اے نا، اوہ مسلمان جیہڑا ہیگا اوہ ہندو دے خلاف ہویا پیا اور ہندو مسلمان دے خلاف ہویا پیا۔ لیکن جو نیریٹو ہندوآں دا ہے نا، اوہ انتہائی سخت اور نازیبا ہے۔ یعنی اس طرح دے الفاظ تک استعمال کرنا کہ اسیں اپنی اس جگہ نوں مسلماناں توں پاک کرنا ہے، اسیں مسلماناں نوں چن چن کے ٹارگٹ کرنا ہے۔ ایہہ کس طرح دی جمہوریت ہے؟ ایہہ کس طرح دے الیکشنز نیں؟ ایہناں الیکشنز دے وچ کی حاصل ہوئے گا؟ کی حاصل ہونا ہے؟ کچھ وی نہیں، کیونکہ بیانیہ تاں اوہی ہے جیہڑا پہلے ہیگا سی، مسائل عوام دے اوہی نیں جیہڑے پہلے ہیگے سی، پہلے وی ایتھے سی، ہن وی ایتھے ہے۔ اج دی جیہڑی میں موویز دی گل کیتی ہے، اوہ موویز دی صورتحال وی دیکھ لو کہ اج جیہڑا سکرپٹ، جیہڑا نیریٹو ویچیا جاندا ہے، پاکستان دشمن، پاکستان دشمن، پاکستان دشمن، ہور کچھ وی نہیں۔ اس توں پہلے کہ میرا وی لاگ جیہڑا نا لما ہو گیا، مینوں اشارہ وی ہو گیا، کیمرہ مین صاحب کہہ رہے نیں کہ جی اوہ ٹائم زیادہ ہو رہیا ہے۔ تے گلاں ہور وی بتھیریاں ہوندیاں نیں، لیکن ٹائم جیہڑا شارٹ ہے، فیر تسیں لما وی لاگ دیکھدے وی نہیں ہیگے، ٹھیک ہے، سندے وی نہیں ہیگے۔ اس واسطے تھوڑیاں چیدہ چیدہ گلاں جیہڑیاں نا اوہ کری دیاں ہوندیاں نیں۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، انشاءاللہ زندگی رہی تے اودوں لئی اللہ نگہبان۔